آسان کر کے پنجابی دا سادہ جا ترجمہ کران تو اللہ نے فرمایا اساں رسولانوں فضیلت دیتی ایک دوجہ دے تلک الرسل فضلنا بعضهم علی بعض اساں فضیلت دیتی بعد نو بعد تے ایک دوسرے دے اتے شان دیتیاں کسے نبی دی کوئی شان کسے نبی دی کوئی شان کسے نبی دا کوئی مرتبہ تے کسے نبی دا کوئی مرتبہ کسے نو کوئی موجودہ رب نے عطا فرمایا کسے نبی نے کوئی کمالات عطا فرمائے گرامی قدر حضرات اللہ نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات آسان کر کے ترجمہ کرا تو اللہ نے فرمایا منہم من کلم اللہ انہوں دے وچوں کئیاں دے نال اللہ نے خود کلام فرمایا انہاں نبیاں دے وچوں اللہ نے کئیاں دے نال کلام گل کیتی اور اللہ نے انہاں نو کسے نو بڑے بڑے درجے مرتبے عطا فرمائے گرامی قدر حضرات اج دنیا دے اتے رہ کے کسے دے نال محبت دیاں کچھ وجوہات ہوندیاں نے اگر سانو کوئی انسان چنگا لگے اچھا لگے تو او دے پیچھے کوئی وجہ ہوندی ہے یا تے اسی کسے انسان دی سونی صورت وے کے او دے دیوانے ہو جانے تو یا اسی کسے انسان دی سونی آواز وے کے او دے دیوانے ہو جانے تو یا اسی کسے دے کمالات شانہ وے کے او دے دیوانے ہو جانے اسی طرح دنیا دے اندر رہ کے اسی کسے دا عروج بلندی وے کے بھی او دے دیوانے ہو جانے لیکن یاد رکھیا جے کہ دنیا دے اندر کوئی انسان ایسا نہیں جنہوں رب نے انج دے کمالات عطا فرمائے ہون جیویں دے اللہ نے اپنے انبیاء نو عطا فرمائے نے سب تو اعلیٰ سب تو مرتبے والے سب تو شانہ والے سب تو اعلیٰ مقام والے کمالات شانہ بلندیاں اللہ نے فقط انبیاء نو عطا فرمائیاں معلوم ہویا کہ کوئی بھی انسان انبیاء ورگا نہیں ہو سکتا اللہ نے انہوں نے بڑیاں شانہ بلندیاں عطا فرمائیاں گرامی قدر حضرات جوڑا بھی نبی آندہ گیا اپنی اپنی شانہ اپنے اپنے کمالات اپنے اپنے موجودات لے کے دنیا دے اتے رب دے حکم دے نال مبعوث ہوئی تشریف لے کے آئے آمد ہوئی گرامی قدر حضرات 1,26,000 کم پیش اللہ نے انبیاء کرام نبیوں نو بھیجیا انہاں سارے نبیوں دے وچوں ایک دوجے دی شان مرتبہ مقام الگ الگ رکھیا ہر ایک دیاں شانہ الگ رکھیاں لیکن گرامی قدر حضرات توجہ رکھے آج جن بھی نبیاں جو مقام مرتبے کمالات عطا فرمائے انہاں نبیاں دے وچوں مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ آپ فرما دینے کہ جس نبی نو اللہ نے سب تو بہتے کمالات معجزات عطا فرمائے او اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے اور انہاں نو تقریباً 9 کمالات معجزات اللہ نے عطا فرمائے لیکن میری گل اتھے رکی نہیں موسیٰ علیہ السلام تے 9 کمالات معجزات 9 شانہ ملیاں جڑیاں ہور کسے نبی نو نہیں ملیاں لیکن جدو تیرے میرے کملی والے دی والی آئی تے اللہ نے سارے نبیاں دے کمالات معجزات بلندیاں شانہ سارے نبیاں دی اکٹھیاں کر کے تے اوئی نہیں کچھ ہور وچ پا کے کملی والے آقا نو عطا فرما دیتیاں اوئی نہیں جے سارے نبیاں دیاں اکٹھیاں کر کے بلکہ کچھ وچ ہور پا کے اور منفردی شانہ لے کے تیرے میرے کملی والے آقا آئے آسان کر کے آقا تیرے میرے کملی والے آقا دے کمالات معجزات ساری کائنات دے لوگاں تو زیادہ نہیں سب تو بلندیاں والے شانہ والے تیرے میرے کملی والے آقا نے میرے حضور تشریف لے کے آئے تو گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب رو بڑیاں شانہ دے کے بھیجیا کیوں تائیں تو اللہ نے فرمایا دل کا رسول فضلنا بعضهم علی بعض ایک دوجے تے فضیلت عطا فرمائی لیکن ایک کوئی رب دا حبیب ہے ایک کوئی دا یار ہے ایک کوئی در یتیم ہے ایک کوئی مدینے دا تاجدار تے والی ہے سارے نبیوں تو ود کے مقام بھی او حتیٰ کہ میرے کملی والے آقا نو امام الانبیاء بنا کے بھیجیا گیا ہے
تیرے میرے کملی والے آقا دے کمالات سب تو بوتے اج میری تقریر دا عنوان بھی یہی ہے کہ میرے کملی والے آقا دے کمالات میں اج دساں گا وقت دامن دے اندر رہ کے اپنے ناقص العلم دے مطابق کہ اللہ نے جننے بھی انبیاء نو کمالات عطا فرمائے اونا دا کمال تے میرے حضور دا کمال کی ہے میرے حضور نو رب نے کنج دیاں شانہ بلندیاں مقام عطا فرمائے انہیں پڑھا قرآن جے بولو سبحان اللہ تھوڑی جی کوشش کرو تے ہو روچا بولو سبحان اللہ جے ہاتھ چوکو سکتے ہو تے ہاتھ بھی چوکے بول دے وہ سبحان اللہ اللہ کریم نے رشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے رشاد فرمایا تلک الرسل فضلنا منهم من كلم الله ورفع بعضهم درجات اللہ نے فرمایا میں نبیاں نو جدوں بھیجے آئے اللہ نے فرمایا میں رسولاں نو شانہ دے کے بھیجے آئے انہاں نو فضیلتاں دے کے بھیجے آئے ایک دوسرے دے اوتے فضیلت شان دے کے بھیجے آئے اللہ نے فرمایا انہاں دے وچوں کوئی ایسے نہیں جنہاں دے نال اللہ نے خود کلام کیتا ہے انہاں دے نال انہاں دے وچوں کچھ ایسے نے جنہاں دے نال اللہ نے خود گل کیتی ہے لیکن جدوں رب دے حبیب دی واری آ گئی اللہ نے فرمایا وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا اللہ نے فرمایا کملی والے آئے اساں تینو فضل عظیم بنا کے بھیجے آئے اساں فضل عظیم کیتا ہے گرامی قدر حضرات وجہ رکھے آجے اللہ نے فرمایا کملی والا فضل عظیم عظیم دا لفظ فرمایا لیکن جدو اس دنیا دیواری آئی اللہ نے فرمایا کل متاع الدنیا اللہ خلیل کل متاع الدنیا خلیل اللہ نے فرمایا آجڑی دنیا بالکل تھوڑی جی چھوٹی جی دنیا ہے بالکل خلیل تھوڑی دنیا ہے گرامی قدر حضرات وجہ رکھے آجے اللہ نے ایڈی وڈی دنیا بنائی ہے لیکن اللہ فرما دینے اے دنیا خلیل تھوڑی ہے اس دنیا دے بچی آسمان بھی بڑا وڈا ہے اس دنیا دے زمین بھی بڑی وڈی ہے اس دنیا تے یدی بڑی وڈی مخلوق ہے کوئی خوشی دے اتے رہن والے نہیں کوئی تری دے بچ رہن والے نہیں لیکن گرامی قدر حضرات اللہ نے فرمایا قل متاع الدنیا خلیل فرمایا اے دنیا خلیل تھوڑی ہے عرض کی دیا اللہ تیرا آسمان بھی بڑا بڑا ہے تیری زمین بھی بڑی بڑی ہے تیری مخلوق بھی بڑی بڑی ہے اتنا بڑا سارا کچھ بنا کے پھر بھی قرآن کہہ رہے آئے اے دنیا خلیل ہے خلیل دا معنی تھوڑی ہے بالکل چھوٹی جی دنیا تھوڑی ہے میں نو سارے سچی دسی آج ہے اللہ نے فرمایا میرا یار فضل عظیم وڈا فضل ہے فرمایا دنیا تھوڑی ہے میں نو سارے سچی دسی آج ہے جدی تھوڑی جی دنیا سمجھ چھ نہیں ہوندی او دا یار وڈا فضل کی میں سمجھ چھ آ سکتا اللہ نے فرمایا کل متاع الدنیا الا خلیل جدو یار دیواری آئی تھے اللہ نے فرمایا وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا فرمایا کملی والا تینو فضل عظیم بنا کے بھیجے آ اچھا عظیم دا معنی ہوندا وڈا بلند سب تو بڑا تے
कलील दा मानी हुंदा थोड़ा, बिल्कुल मुख्तसर कलील। मैनू सच्ची दसो अल्लाह ने फरमाया कुल मता दुनिया इल्ला कलील, ये दुनिया कलील थोड़ी है। तो यार ने फरमाया वड्डा फजल है, यार वड्डा फजल है, दुनिया थोड़ी है। मैनू सच्ची दसो इतनी बड़ी दुनिया, इतनी बड़ी दुनिया हो के वो अल्लाह कहता थोड़ी है। तो मैनू सच्ची दसो एडी वड्डी दुनिया वो साडी समझ च नहीं आउंदी। ओदा जड़ा यार वड्डा फजल है वो किवें समझ च आ सकदा है? आसान करके आखा दुनिया साडी समझ च नहीं आउंदी ते ओदा यार दियां बुलंदियां सानू किवें समझ च आ सकदियां ने? ये साडियां अकलां तो बुलंद तरन मुकाम ने, ये साडी सोच तो बड़े मर्तबे ते बड़े मुकाम ते बड़ियां शानां ने जिहड़ियां अल्लाह ने अपने अपना यार नू दे के भेजियां ने, अपने महबूब नू दे के भेजियां। गिरामी कदर हज़रात, अल्लाह ने तमाम अंबिया मैं पहले दसिया कोई ना कोई शाना दे के भेजियां, कोई ना कोई मर्तबा दे के भेजिया, कोई ना कोई शान दे के भेजी। जो बारी आई ना हजरत दाऊद अलैहिस्सलाम दी, पढ़ा कुरान जे बोलो सुभान अल्लाह। अजे भी बड़ी ढिली जी ठंडी जी सुभान अल्लाह। माशाअल्लाह मौसम गर्म सी लेकिन मालक ने रात ठंडा कर छड़िया है। तुसी ये नहीं कह सकते कि हुण गर्मी बड़ी है ते सुभान अल्लाह नहीं निकलदी। उस मालक दा शुक्र अदा करो, ठंडियां हवावां चल गईयां ने ते ओदा कुरान पढ़िया जा रहा है। ते शुक्र अदा करके आखो मालका खाने भी तेरा मां ते गंद भी तेरा मां। हाथ चुक के बोलो सुभान अल्लाह। अल्लाह करीम ने इरशाद फरमाया वलकद आतैना दाऊद मिन्ना फज़ला। अल्लाह ने फरमाया दाऊद अलैहिस्सलाम ते फजल फरमाया है। अल्लाह ने फरमाया फजल ओ पत्थर लोहे नो हाथ लगा देने लोया नरम हो जाता है। दाऊद अलैहिस्सलाम ते फजल अल्लाह ने फरमाया ओ परिंदियां दे नाल गल्लां कर देने। दाऊद अलैहिस्सलाम ते फजल अल्लाह ने फरमाया पत्थरां दियां बोलियां भी जान देने। गिरामी कदर हज़रात पता चलिया अल्लाह ने दाऊद अलैहिस्सलाम ते फजल फरमाया। दाऊद अलैहिस्सलाम परिंदियां दियां बोलियां भी जान देने। दाऊद अलैहिस्सलाम ते अल्लाह ने फजल फरमाया। दाऊद अलैहिस्सलाम पत्थरां दियां बोलियां भी जान देने। दाऊद अलैहिस्सलाम ते अल्लाह ने फजल फरमाया। ते दाऊद अलैहिस्सलाम उस लोहे नू हाथ लांदे न लोया पिघल जांदा है। दाऊद अलैहिस्सलाम उन्हां पत्थरां दियां बोलियां जान देने। तेरे मेरे कमली वाले आका दा कमाल वेख, मेरे नबी दा फजल वेख। मेरे नबी खुद गल्लां नहीं करदे, मेरे नबी जिथों गुजर जांदे ने मेरे नबी दे परिंदे भी सलाम भेजदे ने, दरख्त भी सलाम भेजदे ने, पत्थर भी सलाम भेजदे। तेरे मेरे कमली वाले आका दे पत्थर भी सलाम भेज देने, दरख्त भी सलाम भेज देने। ताइयों तो अल्लाह ने फरमाया तिलका रुसूल फदल्ना बादहुम अला बाद मिनहुम मन कल्लमल्लाह व रफा बादहुम दरजात। ए सारी गुफ्तगू वाल जो आला हजरत अच्छा इमाम अहमद रजा खान फाज़ले बरेलवी रहमतुल्लाह अलैह जो गए थे आपने कलम वजद से आ गया थे आप कलम उठा के आखद नहीं सबसे ओला सबसे ओला मैनू मजा नहीं आ रहा, सारे नहीं पढ़ रल के मेरे नाल पढ़ो सबसे ओला। अच्छा भाई गुजारिश है वे कि मैं किसी दुनियादार का जिक्र नहीं कर रहा, मैं किसी आम इंसान की गल नहीं कर रहा, मैं ओदी गल कर रहा मां जिन्हों रब ने फजले अजीम साडे वल बना के भेजे है। और आसान करके आखा ओदा जिक्र छड़े जिदा जिक्र ही अल्लाह ने कुरान च बुलंद फरमा छड़िया है। जिदा जिक्र रब भी करदा फरिश्तियां कोलों भी करवांदा दा जग कोलों करवा रहा है। ते जिदा जिक्र रब बुलंद करे
ਉਹਦੀਆਂ ਬੁਲੰਦੀਆਂ ਕੀ ਹੋ ਸਕਦੀਆਂ ਨੇ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਆਪਣਾ ਹਿੱਸਾ ਪਾਈਏ ਜਦੋਂ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਤੁਹਾਨੂੰ ਸਰੂਰ ਆਉਂਦਾ ਹੈ ਤੇ ਇਮਾਨਦਾਰੀ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਪੜ੍ਹਨਾ ਵੇਖ ਕੇ ਮੈਨੂੰ ਬੜਾ ਸਰੂਰ ਆਉਂਦਾ ਹੈ ਤੇ ਇੰਜ ਕਰੋ ਨਾ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਸਰੂਰ ਦੇਵੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸਰੂਰ ਦੇਣਾ ਜਦੋਂ ਰਲ ਕੇ ਇਸ਼ਕ ਵਿੱਚ ਡੁੱਬ ਕੇ ਖੁੱਬ ਕੇ ਪੜਾਂਗੇ ਨਾ ਤਾਂ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇਗਾ ਤੇ अपने आवाज ना कुर्बान करो अल्लाह दी जात तो एक चीज कुर्बान करी ना रब 10 गुना करके वापस अता फरमांदा है जिहड़ी आवाज मिली है ना ये भी आखो मालका तेरे महबूब दा सदका जिंदगी मिली आवाज भी तेरे महबूब दा कुर्बान फरमा देने तो कोशिश करो कि इंज हाथों में झंडे बना के मिल के उच्ची आवाज में रल के पढ़ना है बड़ा मशहूर जमाना कलाम तो मिल के मेरे नाल पढ़िए सबसे ओला सबसे ओला रानबी सबसे ओला भी सबसे वाला भी सबसे ओला जड़े मेरे नाल मिल के पे पढ़ देने जिन्हों ने हाथ खड़े करके तेरे नबी वास्ते बुलंद आवाज की जो कल क़यामत दा दिन आना है जिथे सारे नबियां दे कोल उम्मतां ने जाना है उम्मतां ने इको नबियां दे कोल जाके आखना है अज रब बड़े जलाल च साडी सिफारिश कर दो शफाअत कर दो आदम ता ईसा सारे नबी कहन गए हब इला गईरी किसे होर दे बूहे ते चले जाओ आदम भी कहणगे किसे होर दे बूहे ते चले जाओ नूह भी कहणगे किसे होर दे बूहे ते चले जाओ शीश भी कहणगे किसे होर दे बूहे ते चले जाओ इब्राहिम भी कहणगे किसे होर दे बूहे ते चले जाओ इस्माइल भी कहणगे किसे होर दे बूहे ते चले जाओ इसहाक भी कहणगे किसे होर दे बूहे ते चले जाओ याकूब भी कहणगे किसे होर दे बूहे ते चले जाओ यूसुफ भी कहणगे किसे होर दे बूहे ते चले जाओ मूसा ता ईसा सारे नबी कहणगे किसे होर दे बूहे ते चले जाओ जिदा टुरे टुरे नबी दी बारगाह च आवांगे कमली वाले आका सजदे च बैठ जाणगे हजूर रोई जाणगे अल्लाह फरमाएगा कमली वालिया सर सजदों चुक ले अज जिवें तू कवेगा उवें ही कर लवां रसूल के गुलाम मौत भी कबूल है जिंदाबाद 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 हुण बोलो सुभान अल्लाह क़यामत दा दिन होवेगा कोई नबी उथे कुछ नहीं करनगे आखणगे रब बड़े जलाल च इक्को ही तेरा मेरा कमली वाले आका होणगे आखणगे जिथे कोई नहीं शफाअत करदा मैं शफाअत करवा देना ते फिर सारे नबियां दे विचों शान होई ना बुलंद ते फिर कहना चाहिए ना सबसे ओला हो अल्लाह हुण जेड़ा नहीं ना हाथ चुक रिया ते जेड़ा नहीं पढ़िया मैं उच्चा बैठा मैनू सारे नजर आते ने ओ वखरी गल है मैं किसी नूं कह नहीं रहा मैं बस ओदे नाल गल कर रहा मैं जिन सारियां नबी दियां शानां वेख के दिलों आवाज उठे ना ते मजा भी ओ हुंदा जेड़ी दिलों गल उठे ओ बंदा जो मर्जी करे जे दिलों ही ना गल उठे ते गल ते दिलों हुंदी है ना उत्तों तो दी गल नहीं जेदा दिल मनदा है तेरे मेरे कमली वाले आका नूं रब ने इंज दियां शानां ता कीतियां दुनिया ते दुनिया ही आखिरत विच भी मेरे हजूर दी मननी जानी है ते मेरे हजूर दी मननी जानी है ते दुनिया ते रह के सी दुनियादार दे नारे मारने ते कहने इन्हें औखे वेले बचा लेना है ते दुनिया ते रह के मुहम्मद दे नारे मार क़यामत दे दिन हजूर भी तैनूं बचा लैणगे हजूर भी बचा लैणगे तो मैं इस पैंड नहीं पाना चाहता बस मैं इशारा दिता हुण मुड़ वापस चलिए तो रल के मेरे नाल पढ़ो सबसे भी सबसे
नबी अपने मौला का प्यारा अपने मौला का प्यारा मुल्क कौनैन में ताजदार अंबिया मुल्क कौनैन में ताजदार अंबिया जड़ी मैं हूं गल सुनाई उथे सारे नबी होण गए सारे को नबूवत दा ताज होवेगा लेकिन तेरे मेरे नबी शफात करके जन्नत च लेके जान गए ताइयों तो कहने मुल्क कौनैन में ताजदार अंबिया मुल्क को में ताजदार ए ताजदार अंबिया मुल्क को नैन में ताजदार अंबिया ताजदार रोकाया का हमारा नबी ताजदार रोकाया का हमारी सबसे ओला सबसे ओला आदम अलैहिस्सलाम दी भी बड़ी शान है इंज ते सीस अलैहिस्सलाम दी भी बड़ी शान है इंज ते नूह अलैहिस्सलाम दी भी बड़ी शान है इंज ते इब्राहीम इस्माइल इसहाक याकूब यूसुफ मूसा दाऊद सुलेमान अलैहिस्सलाम शुएब अलैहिस्सलाम यूनुस अलैहिस्सलाम मूसा दा ईसा 1,24,000 कमबेश अंबिया कराम आए सारे दियां बड़ियां शानां ने लेकिन इन्होंने भी मनना पिया क्या मेरे ताजदारों काया कहमा ताजदारों काया कहमा भी ताजदारों काया का माकान मोहम्मद रसूल अल्लाह व खातमन नबिय्यीन व कान अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा ताजदारों काया कहमा मुहम्मद अबा अहद मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व खातमन नबिय्यीन व कान अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा हो सकदा किसी दे ज़हन च ख्याल आवे कारी साहब तुसा आयत पढ़ी ते नाल ही पढ़िया ताजदारों का हमारा नबी सवाल ते आ सकदा है ना जी आयत पढ़ी मा काना मुहम्मद अबा अहद मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व खातमन नबिय्यीन आयत पढ़ी तो नाल आख्या ताजदारों का आका हमारा नबी तो मैं मिसाल दे के समझाना अल्लाह का कुरान भी मिसाल दे के अल्लाह ने समझाया अल्लाह ने फरमाया कि मैं मक्खी की मिसाल देवा तो मैनू एदे विच भी कोई शर्म नहीं और तेरे मेरे कमली वाले आका जदों भी गल फरमाते सन ते ओ मिसाल दे के समझाते नहीं तो मैं बिला मिसाल दे के समझा मैं समझ आ जाए दुनिया की मिसाल देना जल्दी समझ आ जाए आ जो लोग महफल ते जाते हैं ना जी तुसीं देखदे हो महफल का पहला टाइम लेंदे ने कारी साहब नाथ खान साहब टाइम चाहिए टाइम मिल गया ओदियां फ्लैक्सां बांदियां फ्लैक्सां लगाईयां जांदियां और जो महफल होंदी है तो ओदे वास्ते स्टेज लगाया जाता है कुर्सियां रखियां जांदियां उस फिर महफल दे विच एक मेहमान खसूसी होंदा है और सारी महफल दा एक मेहमान खसूसी होंदा है जिहदा इंतजार सब नूं होंदा है इन्हां ने आउणा है इन्हां दे आमद तो बाद महफल दा इख्तिताम हो जाएगा गिरामी कदर हजरात टाइम लिया महफल सज के सारा कुछ हो गया तलावत वाले कारी साहब तलावत की थी महफल का आगाज उस बाद नकीबे महफल कले कले दावत देगा नात का साहब फलाना नात का उस बाद वारी गया खिताब दी ते खिताब वाला मेहमान खसूसी होंदा है ते मेहमान जो आ जावे खिताब हो जावे तो उस बाद लंगर ते महफल खत्म
جدو محفل ختم ہو جاوے اساں تو ساں ویکھے آئے جو ہی لنگر تو بعد محفل ختم ہوندی ہے نا انہاں 5-10 منٹاں دے وچ سٹیج والا آ کے سٹیج لے جاندا ہے کرسیاں والے آ کے کرسیاں لے جاندے نے جڑی عوام دور و قریب تو سفر کر کے آئی ہوندی عوام بھی ساری چلے جاندی ہے انجی مثال دے کے سمجھا دے ماں گرامی قدر حضرات اللہ نے جدو کائنات بنائی ہے اس کائنات دے وچ بلا تمثیل عرض کرا بلا تشبیہ عرض کرا اللہ نے اس کائنات بنا کے سارے نبی بنائے نہیں اس کائنات دے اندر ایک مہمان خصوصی رکھیا ہے جدی تانگ سارے نبیاں نو رہی ہے اللہ نے جدو کائنات بنائی تھے آدم و زمین دے بھیجیا تے آکھے آدم جاؤ جا کے زمین دا آغاز کرو جی میں ابتدا طلابت کری دی محفل دی ابتدا ہو جاندی ہے انجی بلہ تشبیر دی کران آدم علیہ السلام آئے دنیا دا آغاز ہو گیا ہے انہیں نبی آندے گے تیرے میرے نبی دیاں ناتا پڑھ دے رہے جدو ابراہیم دیواری آگئی اللہ نے فرمایا اے ابراہیم میرے نبی دیاں ناتا دے سنا دے ابراہیم تیرے میرے نبی دی نات پڑھ دینے تکی پڑھ دینا ربنا وبعث فیہم رسولا ابراہیم علیہ السلام تیرے میرے نبی دی نات پڑھ دینے سارے نبی ناتا پڑھ دے رہنے کوئی آخری نبی دی جدو وری آگئی او دے تقبل عیسیٰ علیہ السلام کہنے من بعد اسمہ احمد ہن میں آخری نات کھاواں میرے تو بعد جیڑا آوے گا او دا نا احمد ہوئے گا اچھا اچھا بولو ہر محفل ایک مہمان خصوصی ہوندہ ہے اس کائنات دا مہمان خصوصی تیرا میرا کملی والے آقا نے سارے نبی آندے گئے تے سارے نبیوں تو بعد قرآن گواہ میرے نبی دے فرمان اٹھا کے دیکھو تو نبی اڑی کنچ رہن دے رہے ہن کیڑا نبی آوے گا ہن کیڑا نبی آوے گا ہن کیڑا نبی آوے گا جدو حضور آگے یا اللہ پھر اللہ فرمایا ہن قیامت ہی آنی ہے تے نبوت دروازہ بند کر چھڑیا ہے اور جدی اڑیک سی تانگ سی سارے او سونا آگے آئے ہن اے جدو بعد کسی نے نہیں ہونا قیامت یعنی کائنات ہی ختم ہونی ہے پھر انجی ہونا ہے محفل وانگو حضور آگے پھر جدو قیامت دا وقت قریب آئے جدو لنگر دا ویلا آ جانا ہے اور جدو لنگر بھی ورتایا گیا پھر انجی ہونا ہے اے رب نے جڑا اپنے عرش دا صاحبان بنایا اے آسمان دا سٹیج بنایا زمین دی کرسی بنائی سٹیج بھی اٹھا لیا جانا ہے ایک کائنات زمین بھی اٹھا لیتی جانی ہے پھر کل قیامت دا دن ہونا ہے تو ساری کائنات نے ختم ہو جانا تیرے میرے نبی دیاں شانہ یوں دو بلند ہو جانی ہے او تو ساری دیکھنا تیرے میرے حضور دا مقام تے شان ہن مڑ چلیے واپس سمجھ آگی تاجداروں کا آقا ہن میرا دل کر درہ لکے پڑیے تاجداروں کا آقا زور لاؤ تاجداروں کا آقا رانبی تاجداروں کا آقا اے ہمارا نبی تاجداروں کا آقا تاجداروں کا آقا ہمارا نبی تاجداروں کا آقا تاجداروں کا آقا ہمارا خلق سے خلق سے اولیاء سے رسول خلق سے اولیاء
سب رسولوں سے اعلیٰ سب رسولوں سے اعلیٰ. اچھا ماشاءاللہ جنہ پڑھے اللہ تعالیٰ انہوں سلامت رکھے. یہ تو عشق دی گل دی نا میں پہلے گل کہی. جنہ نہیں پڑھیا میں اگو گل سننا اللہ کرے انہوں دا عشق بھی جاگ جاوے. کیونکہ میں تانوں اگے آکھیا میں اتنے بیٹھا منوں پتہ چل جاندہ کیڑا ہاتھ چوکے پڑھنا ہے تے کیڑا ڈنڈی پہ مار دے. آؤ میرا موضوع یہ ہے میرے نبی دیاں تاجداریاں حضور دے کمالات حضور دیاں شاناں سب رسولوں سے اعلیٰ. بس میں آج آئی دسنا ہے وقت دامن دے اندر ہے کہ بولو سبحان اللہ. میں تقریر دا آغاز کر رہا ہوں. سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سارے نبیوں دے کمالات موجزات سارے نبیوں دے اکٹھے کر کے انہاں وچ ہور کمالات با کے اللہ نے اپنے محمد نو عطا فرما دیتے ہیں اپنے یار نو عطا فرمائے. گرامی قدر حضرات توجہ رکھے آجے اللہ نے جو باب آدم علیہ السلام نے بنایا نا انہوں نے باب آدم دے بنامن تو پہلا اللہ رب العزت نے فرشتوں نو اکٹھا فرما لے. فرشتے سارے اکٹھے ہو کے جی میں اسی کو میٹنگ کرنے اللہ نے فرمایا میں توڑنا گال کرنی ہے سارے حاضر ہو بھئی. سارے فرشتے آگے اللہ نے جڑی فرشتیاں نہ گال کی تھی اللہ نے انہوں قرآن بنایا. ہن میرا دل کردہ جو تسی سبحان اللہ بولو تو میں قرآن پڑھ دے ہوں. حجر بٹلی سبحان اللہ میرے لوگ دے مطابق نہیں کسی بول دے. میں ایمانداری کا لکھا لے تو انہوں ایڈا ٹھلا پچھلے جو میں نسی چھڑیا جڈی ٹھلے تو سبحان اللہ پہ کہہ رہے ہو. اور ایک اور میں گالہ دوبارہ آپ کو ذہن نشین کر دیا. امید ہے کہ تسی انہوں دل دے اندر جگہ دو گے تے ہر جمعہ یاد رکھو گے کہ میں نے ہن مانگ کے سبحان اللہ کہنی پاوے تسی میرے ذوق تو واقف ہو تے میں تواڈے مزاج تو واقف ہاں. تے پیرے باہو فرمانے نے دل دریا سمندروں ڈونگے دل دریا لگا ہوئے سمندروں ڈونگا ہوئے تے وچ عشق مصطفیٰ دی لہر ہوئے حضور دا نام آوے تے آپ ہی سبحان اللہ نکلا دی ہے. مہربانی جڑا عشق دے وچ مچل کے بیٹھا ہو اچھا بولے ایک بار سبحان اللہ. اللہ نے رشاد فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. اللہ نے فرمایا فرشتیوں میں زمین دے دیکھ اپنا نائب بنا لگاواں. وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. میں زمین دیکھ اپنا نائب بنانا ہے. دسو تسی کی کہندے ہو انہوں نے اکھیا یا اللہ نہ بنائی انہیں فساد کرنا ہے. اللہ نے فرمایا ٹھہر جاؤ اختصار دینال اپنے جملے دے لے کے آوائی. جدو آدم علیہ السلام نے رب نے شانہ کمالات بلندیاں تا فرمائی آئی. آدم علیہ السلام جت گئے نہیں فرشتے ہار گئے نہیں. اللہ نے فرشتیاں دے سامنے آدم علیہ السلام نو کیتائی. اللہ نے فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. اللہ نے فرمایا فرشتیوں سارے رل کے آدم نو سجدہ کرو. سارے نے سجدہ کیتا ہے اللہ ابلیس شیطان نے سجدہ نہیں کیتا ہے. اللہ نے فرمایا فخرج تو نکل جا فإنک رجیم تو رجیم ہو گیا تو کافر ہو گیا ہے. گرامی قدر حضرات انہاں فرشتیاں نے سجدہ کیتا ہے. ایک باری سجدہ کیتا صرف ایک باری سجدہ ہویا ہے. لیکن جدو تیرے میرے نبی دیواری آگئی اللہ نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ نے
فرمایا دنیا والے میں تے میرے فرشتے نبی دی ذات درود بھیجنے آئی عرض کی تھی اللہ اللہ احمد کہہ دینا سی اللہ فرمایا نانا لوگاں نے اعتراض کرنا سی جدوں دا نا احمد اللہ ادوں تو درود بھیج رہا ہے یا اللہ پھر اللہ محمد کہہ دینا سی اللہ فرمایا نانا لوگاں نے اعتراض کرنا سی جدوں دا مان نام محمد رکھے آئے اللہ ادوں تو درود بھیج رہا ہے یا اللہ النبی کیوں رکھے آئے اللہ فرمایا کملی والیا میں تینوں جدوں نبی بنایا ہے تے جدوں تک بنایا ہے سونیا ادوں تو لے کے ادوں تک میں تے فرشتے تیرے تے درود بھیجنے اللہ فرمایا سونیا جدوں تینوں نبی بنایا نا جدوں بنایا تے بنن تو لے کے تے جدوں تک بنایا ادوں تو لے کے تے ادوں تک اللہ تے او دے فرشتے تیرے تے درود بھیج رہے نے اللہ تے تیرے فرشتے تیرے تے درود بھیج رہے گرامی قدر حضرات توجہ فرمایا جی اللہ تے او دے فرشتے درود بھیج رہے جدوں واری آئی نا حضرت نوح علیہ السلام دے انہاں کشتی تیار کیتی میں پہلے دسیا کہ میں نبیان دے قبالات بیان کرنے نے تے نال نال اپنے نبی دی بھی شان دسنی ہے کہ اے انہاں دا مقام دیکھو تے میرے نبی دی شان دیکھو نوح علیہ السلام دی باری آئی اللہ نے انہوں نے کشتی دیتی انہوں نے کشتی بنائی سلاب آیا 3 یا 6 ماہ اور کشتی پانی تے تر دی رہی تے جڑے لوگ کشتی تو باہر رہے وہ ڈوب کے مر گئے جڑے انہوں نے نال کشتی دے اندر سوار ہوئے وہ بچ گئے جو بھی توجہ رکھے آجے کشتی پانی تے تر دی رہی تے کشتی پانی تے ہی تر دی کشتی پانی تے ہی تر دی ہے انہوں دا کمال ہے کہ انہوں پانی تے کشتی تروا دیتی لیکن تسی آج بھی بیخ لو وہ کشتی پانی تے ہی ہر ایک بندہ کشتی پانی تے تروا لیندے انہوں دی شان مننے کمال رب نے عطا فرمایا لیکن کشتی پانی تے ہی تر دی ہے لیکن کدے کسے پتھر پانی تے تر دے ویکھے نا تو انہوں سمجھ نہیں آئے کدے کسے نے پتھر پانی تے تر دے ویکھے نا آہن میرے نبی دی بار گیا تنہوں میں پتھر ترا دے بخاما تو صحیح بول لے نہیں سبحان اللہ کشتی پانی تے تری نوح علیہ السلام دی 3 یا 9 ماہ پانی تے رہی جدو باری آئی نا تیرے میرے نبی دی تے میرے نبی ایک دن ایک حوض ایک نہر دے کنارے تے نا وضو پہ فرما دے تے وضو فرما دے نا ابو جہل دا پتر اکرمہ آیا تے آکے تیرے میرے نبی دی بارگاہ چ عرض کردہ سونے پکے نبی ہو سچے نبی ہو میرے نبی نے فرمایا ہاں میں پکا دا سچا نبی ہوں میں سچائی والا سچا نبی ہوں اچھا جنہیں بھی نبی آئے نے کوئی نہ کوئی موجزہ لے کے تسی بھی کوئی موجزہ بکھاؤ کوئی کمال بکھاؤ نا من جاؤں میرے نبی نے فرمایا دس کی آخنا میں تنہوں وہ موجزہ کمال بکھا دینا تو جو مانگ میں تو مخا دینا گرامی قدر حضرات توجہ رکھے آجے ایک جملے دا میں طلب کر رہا توجہ دا طلب کر رہا میرے نبی نے فرمایا مانگ جو مانگنا ہے اکرمانے سجے کا بے بیکا سمجھ نہ آوے منگا تے منگا کی موجودہ بیکا کی میرے نبی دا کمال بیکا سمجھ نہ آئی تے میرے نبی جس حوض اور جس نہر دے کنارے دے اور جس پانی دے وضو بیکا فرما رہے تے انہیں بیکا او دی دوسری طرف نا پتھر پہ انہیں تے پتھر نے چھوٹے چھوٹے مختلف سائز دے اندر اور جدو انہیں بکھیا نا تے میرے نبی کو ہور تے کچھ نہ منگا تا انہیں کہ اندہ سونے او جڑا سامنے پتھر ہے نا انہوں اشارہ کرو او پتھر پانی تے تیر کے آوے تے نالے کلمہ پڑھے تے نالے توڑی تصدیق کر کے جائے میں مانا جاواں گا میرے نبی نے فرمایا گالی کوئی نہیں چلا میرے نبی نے فرمایا اکرمہ کیڑا پتھر کے آئی کیڑا پتھر کے آئی کہندہ جی سونے او سامنے اولا پتھر لو بھی میرے نبی ہون وضو فرما رہے تھے میرے نبی نے وضو ہٹا کے نا وضو دے دوران میرے نبی نے ویکھے تھے میرے نبی نے فرمایا او والا پتھر او جڑا سامنے اجے راوی لکھ رہا ہے میرے نبی نے بلایا نہیں آکھیا نہیں آواز نہیں دیتی انج کر کے انگلی دا اشارہ ہے تو پتھر دوڑ دا تو کہندہ ہے میں آگے آجے آخدہ میں آگے آجے سونے میں آگے آجے گرامی قدر حضرات او دے کمال ویخ او کسنگا ترا رہے ہیں پتھر پانی دے تروا رہے ہیں ادھے پتھر تروا رہے میں اکثر پڑھیا کرنا ہوا شیر یہ تو سی آج سوانے لگا بولا دے آج پھر پڑھ دئیے رال کے
میرے نال پڑھو گے رل کے سارے بھائی میرا دل کرتا شاعر کو لو قلم اٹھا کے لما ترجمہ کرواواں تے شاعر بول کے آکھدا اے او پتھراں کلم پڑھا جاندا اے او سکیاں کھجوراں اگا جاندا اے او پتھراں کلم سکیاں کھجوراں جاندا اے او ڈوبے ویڑے ترا جاندا اے او ڈوبے ویڑے ترا جاندا اے او گنگیاں تھی گلا کھرا جاندا اے او پتھراں کلمہ پڑھا جاندا اے گرامی قدر حضرات میں گلا بڑیاں لے کے جد جد میں کل سناواں اللہ دے نبی حضرت ابراہیم دی جدوں واری آئی تسی سبحان اللہ بولے جاؤ تو میں تانوں حضور دی شاناں سنائی جانا ابراہیم علیہ السلام دیواری آئی نا تے انہوں رب دی بارگاہ سے عرض کی تھی یا اللہ میں تیرے نبی ہوں تے یا اللہ کرم فرمانا تے میرا ذکر میرے تو بعد بھی جاری رکھی میرے تو بعد آن بعد لوگ بھی ابراہیم دا ذکر کر دے رہے ہیں تو سابق کہ اگلا ماں آن والا اے دے اندر بھی سلسلہ شروع ہو جانا ہے قربانی دا مہینہ آ رہا تے ابراہیم علیہ السلام دے ہر پاس ذکر ہی ذکر ہو جانے لیکن انہوں نے آپ پہ مانگ کے آکھا یا اللہ میرا ذکر میرا دل کردہ تسی میرے تو بعد بھی جاری رکھا جے میرا ذکر ہوندہ رہے اللہ نے فرمائے ابراہیم پریشان نہ آئے اللہ فرمائے ابراہیم تیرے تو بعد بھی تیرا ذکر جاری رہے گا لیکن ابراہیم علیہ السلام نے خود منگے آئے خود آکھے یا اللہ میرا ذکر جاری رکھنا آئی جدو تیرے میرے نبی دیواری آگئی اللہ نے فرمایا وَرَفَانَا لَكَ ذِكْرَكَ اللہ نے فرمایا کملی والیا اسا تیرے ذکر نو تیرے واسے بلند کیتا ہے انجدہ بلند کیتا ہے انجدہ بلند کیتا ہے جگ بھی تیرا ذکر کریا کرے گا رب بھی تیرا ذکر کریا کرے گا انہاں منگ کے لیا اتھے سونے نو عطا ہویا ویک میرے نبی دے کمالات میری نبی دی شانہ ویک سنا میں ایک اور ابراہیم علیہ السلام دی گل جڑا تھک گیا ہے وہ بولے سبحان اللہ ماشاءاللہ جڑا نہیں تھک گیا وہ ہاتھ چوکے بولے سبحان اللہ ابراہیم علیہ السلام دی آج دا مبارک ایسی کہ کھانا نسی انہیں دیر تک کھاندہ جنہیں دیر تک مہمان کوئی آ نہ جائے مہمان آوے گا تے وہ نال بیٹھ کے کھانا کھانا ہے نہیں تے کھانا نہیں کھانا آج کسے والا کوئی مہمان آ جائے نا دو جی دو تیجی دو چوتھی واری چیر جاندے وٹ پہ جاندے نے تاثرات چینج ہو جاندے نے اگو تو سی سمجھدار ہو نانا مہمان جدو بھی آندہ رحمت اللہ کے آندہ ہے اور تیرا رزق وسیع کرن واسطے تیرے کو لاندہ مہمان ابھی شکر کریا کرو یا اللہ تیرا کرم ہے کہ تو مہمان بھیجے ہے میں اسے پینڈ نہیں پڑھنا چاہتا گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام ایک دن گزریا مہمان نہیں آیا کھانا بھی نہیں کھاتا دوجہ دن گزریا مہمان نہیں آیا تو کھانا نہیں کھاتا تیجہ دن آیا تو مہمان نہیں آیا تو کھانا بھی نہیں کھاتا عرض کی تھی یا اللہ کوئی مہمان ہی بھیج دے یا اللہ کوئی مہمان ہی بھیج دے اللہ نے فرشتیاں انسانی شکل دی تھی تو انہوں نے کول آئے اللہ نے انہوں مہمانوں دا ذکر بھی قرآن جو کیتا پھر پڑھیے قرآن تسی ہاتھ چوک سکتے تو انہوں اجازت ہے تسی بول سکتے سبحان اللہ اللہ کریے میری شاد فرمایا ابراہیم اللہ نے فرمایا ابراہیم دے مہمان آئے نہیں اے نہیں
نہیں آکھیا فرشتے آئے نہیں، فرمایا ابراہیم دے مہمان آئے نہیں۔ ابراہیم نے کھانا رکھے آئے تے بھوک بڑی لگی، جلدی جلدی کھائی جا رہے نگاہ اٹھا کے ویکھیا مہمان دے کھادا ہی کوئی نہیں تے کہنے لگے کھاندے کیوں نہیں؟ کہندے نے اسی انسان نہیں، اسی فرشتے ہیں، اسی کھانا نہیں کھاندے۔ ابراہیم کول فرشتیان مہمان بن کے آندے نہیں، لیکن بدر دے میدان دے اندر 1000 3000 5000 فرشتے بما جبریل آئے نہیں۔ میرے نبی نے فرمایا کدھر آئے ہو؟ اوتھے مہمان بن کے آئے نہیں، ایتھے تیرے میرے نبی دے نوکر بن کے آئے۔ کہتے آسے سونے جنگ لڑنی ہے تو جڑا جنگ لڑنا آوے اوتھے مہمان سا ایتھے نوکر بن کے آئے۔ واہ کملی والیا تیری اللہ جپالیاں تیرے شانہ تو تیرے کمالہ تو صدقے جاواں۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے، بس آخری گل کرا تو پھر میں اجازت چاہما سنا دے میں مٹھی جی گل ایک اور۔ میرے حضور صحابہ دنال سفر فرما رہے دو بھی میں گل بڑی بڑی کر چلنا جے حاضر دماغی ہوئے تے آپے دل کرے گئے انشاءاللہ ٹھالا بے گا سبحان اللہ دی۔ حضور جا رہے ایک جگہ تے قیام کیتا پانی ختم ہو گیا، صحابہ عرض کی جی سونے مشکیزیں بھی کھالی، کملی والے جانور بھی پیاسے، آپے بھی پیاس لگ گئی، پانی کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا صحابہ انج کرو نا، سارا جنہ بھی پانی ہے سارا اکٹھا کر کے لے وہ سارا اکٹھا کیتا تو صرف سارے قافلے دا پانی ایک پیالہ بنے، پورے قافلے دا پانی ایک پیالہ جنہ بنے۔ میرے نبی نے او دے بچ ہون ہاتھ رکھیا، انہیں تھپنا قرآن بولو سبحان اللہ دے۔ اللہ نے رشاد فرمایا وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْ اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ فَانفَجَرَتْ۔ اللہ نے فرمایا موسیٰ علیہ السلام نے وہ پتھر دے اسا مارے آئے، وہ دے بچو پانی دے چشمے نکلے آئے تے 12 چشمے نکلے آئے۔ جدو اسماعیل دی باری آ گئی آپ نو پیاس لگی بی بی حاجرہ دوڑ رہی آنے تے اسماعیل نے پیر دی اڈی ماری ہے وچو آبے زمزم نکلے آئے، وچو آبے زمزم نکلے آئے۔ اونا بھی پتھر جو کڑے آئے، اینا بھی پتھر جو کڑے آئے، اونا بھی پتھر جو کڑے آئے، اینا بھی پتھر جو کڑے آئے۔ جدو تیرے میرے نبی دیواری آ گئی، میرے نبی نے کسے پتھر جو نہیں کڑے آئے، اپنا ہاتھ رکھے آئے، صحابہ کہندے پانی بھی لے آئے، جانورانو بھی پیا لے آئے، مشکیدے بھی بڑھ کے پانی ختم نہیں ہو رہا، وہ ختم کی میں ہوئے کنیکشن ہو دے کو سرنال جوڑ دیتا۔ میرے نبی دی انگلان دے بچوں پانی جاری ہو گئے، پتھر دے بچوں پانی نکلنا کمال نہیں۔ جتنا بھی پانی ہے قرآن کے اندر پتھراں جو نکلنا ہے، کئی رو بندے نے کئی پھٹ جاندے نے، لیکن پتھر دے بچوں ہی پانی نکلدا ہے، چشمے پتھر چوں نکلدا پانی، لیکن کمال دے نا انگلیاں دے بچوں کٹ کے دینا۔ صحابہ کہتے پانی پی بھی لیا، مسکیزے بھی پڑھ لے، جانوران بھی پیا لے، پانی نہیں ختم ہو رہا، ختم کی میں ہوتے کنیکشن جو ہو دے کو سرنا جوڑ چھڑے تھا، ادا کنیکشن ہو دے کو سرنا جوڑ چھڑے۔ لو میں جلدی جلدی ایک شعر پڑھ کے تے جادہ چاہما، یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، آخری واری ہاتھ چکے ٹیل لاکھ کہہ دے وہ سرور انبیاء تیری۔ اس واسطے شاعر بول کے آخدہ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ کوٹھی بنوانی ہوئے نا، اسی مستری جو دلہ بنے ٹھیکے دار تو کہنے اپنی کاریگری بکھا اور باؤں پکڑ کے پنڈ لے جائے شہر لے جائے آکھے آ کوٹھی بھی میں بنائی
आ मकान भी मैं बनाया, आ मस्जिद बड़ी सोहनी है, ये भी मैं बनाई, ए फलाना मकान भी मैं बनाया। तो तुहानू ना सब तो आखिर ते एक कोठी ते लेके जाएगा, तो जिहड़ी कोठी बड़ी सोहनी होगी तो बोल के आखेगा बनाइया तो मैं भी बड़ियां बड़ियां कोठियां ने, लेकिन आ कोठी ते मैं अपनी सारियां कारीगरियां विखा दित्तियां, सारियां मेहनतां कर छड़ियां, जितनी मेरे को हुनर ताकत है सी मैं सारे कमाल इस कोठी ते लगा दिते ते इस कोठी नूं बड़ा सोहना बनाया। बिला तशबीह भी करा इंजी अल्लाह ने आदम तो लैके 1,24,000 कम पेश अंबिया कराम भेजे। अल्लाह फरमाया बनाए तो मैं भी बड़े सोहने सोहने नबी ने, लेकिन जो तेरे मेरे नबी की बारी आई तो अल्लाह फरमाया बनाए तो मैं भी बड़े नबी ने, लेकिन मुहम्मद वर्गा एक भी नहीं बनाया, मुहम्मद वर्गा कोई नहीं बनाया। ओदे कमालात क्या ने, ओदियां शानां दी क्या बात है, ओदियां अज़मतां दी क्या बात, सरवरे अंबिया तेरी क्या बात है।